السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال اے سجنو مترو، ٹھیک ٹھاک او؟ امید کرنا واں کہ تسیں اللہ پاک دے فضل کرم، شکر اور رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا بندہ نذیر اشفاق احمد اور تسیں دیکھ رہے او پنجابی آفیشل ٹی وی۔ تے جناب عالی، اج دے پیارے جیہے موسم دے نال کرنے آں پیارے جیہے ولاگ دا آغاز۔ دیکھو ہاں جناب، ہر پاسے جناب دھپ وی بڑی کڑکدی چڑھی ہوئی آ اور موسم وی نکھریا نکھریا، انج آ جیویں دھجیا دھجیا ہویا سب کچھ ای۔ کیا بات اے، ماشاءاللہ۔ ہر پاسے جناب ہریالی اور نکھریا نکھریا موسم جناب۔ تے اج دی کرنے روٹین شروع۔ روٹین پہلے میرا کہ ساڈی یار فیکٹری وچ نا پانی بہت زیادہ کھلو جاندا اے۔ تے دعا کرو کہ سانوں کوئی انج دی فیکٹری لبھے، ٹائل پتھر لگے دا ہوئے، سولنگ لگی ہوئے، پانی نہ کھڑا ہوئے۔ بارش پین توں بعد سانوں گھنٹہ دو نا پہلے ایتھے محنت کرنی پیندی اے پانی کڈھن دے بارے چ۔ جیویں ایہہ ورکر جناب پانی کڈھ رہے نیں، کچھ پانی کھڑا اے پچھے۔ دھپ چڑھ گئی اے۔ بارش توں بعد بہت پیارا پیارا خوبصورت موسم ہویا پیا جناب۔ دیکھو ہاں چوراں پاسے، کیا ای بات اے یار۔ چھت تے وی جناب والا پانی کھڑا سی تے جھاڑو شاڑو چھت تے ماریا اور ترپال دتی سی ایہہ تھلے نا، مال تھلے سٹنے ایتھوں اسیں، تے اوہ ترپال شرپال چک کے سائیڈ کیتی اے اور جھاڑو شاڑو ماریا چھت تے، تے ایتھوں پانی مطلب کڈھیا۔ چھت خشک کرنی اے، 10-11 وجے تک چھت خشک ہو جائے گی۔ فیر آہ سامنے جیہڑا مال پیا نا، ایہہ والا، ایہہ گرین مال پیا، ایہہ فیر ذرا نا اتے چھت تے سکانا شروع کر دینا۔ تے موسم تسیں ویکھو یار، موسم اک بڑا ای پیارا ہویا پیا۔ بارش توں بعد جدوں دھپ نکلدی اے نا، تے بڑا ای پیارا موسم ہوندا اے۔ اور لگے ساں جناب مشین چلان، تے ساڈے جناب ٹرانسفارمر دی نا کاں نال وجہ تے ایہدی وی نا ڈی اڈ گئی اے۔ ہن گل پے گئی اے 10-11 وجے تے۔ ایہہ ڈی شاید سینٹر والی اڈ گئی اے جی۔ کیا خوبصورت موسم اے یار، ماشاءاللہ۔ ایہہ منڈیاں نوں میں تے کہیا سی، میں کہیا موسم بارش والا یار، تے سیل جیہڑی اے نا بھر لو، گلی ہو جائے گی۔ تے منڈیاں سیل نہیں بھری، گلی ہو گئی۔ چلو خیر، دھپ نکلے، خشک ہو جائے گی۔ اور ایدھر جناب دو جنے جیہڑے نیں ایہہ ڈھکن شکن صاف کر رہے نیں اور گڈی جناب اپنی واش کرن والی ہو گئی اے۔ لو جی، سین آہ ہویا کہ واپڈا نے فون کیتا تے واپڈا نے کہیا کہ ادھے پونے گھنٹے تک اسیں آ کے ڈیاں لاہنیاں، لیکن اوہنے کہیا جدوں کاں نال وجدا نا، دو ڈیاں اڈدیاں نیں، اک نہیں اڈدی۔ تے میں ایہنوں کہیا، میں یار ڈی اک ای اڈی دی اے۔ تے کہہ رہیا چلو فیر ٹھیک اے، اسیں نا فی الحال دفتر جانا، میٹنگ ہوندی اے، تے اس توں بعد اسیں آواں گے تقریباً کوئی نا ادھے پونے گھنٹے تک۔ تے ایدھر جناب منڈیاں کول پچھے نے پلیاں شلیاں لوا رہے آں تاکہ جوں ای لائٹ آئے تے کٹر چل جے۔ بعد دو منڈیاں نے مال لین دور جانا تے فیر پریشانی بن جانی پلیاں ایدھر لیان دی۔ تے مال شال پچھے اک دم سارا جوڑ لینے آں تاکہ بعد چ پریشانی نہ بنے۔ رکشہ تے اودھروں مال، پلیاں لے کے نا ایدھر آ رہیا وے۔ موٹر شوٹر، شاپر شوپر لاہ دتے نیں۔ ایہہ دیکھو، پچھے پلیاں چڑھا رہے آں ایہناں کولوں۔ چھت جناب خشک ہو گئی اور مال جناب چھت تے پا دتا وے، کیونکہ پہلے تہانوں دسیا سی کہ جھاڑو شاڑو مارن والا سی، پانی شانی کھڑا ہوندا چھت اتے، تے اوہ جھاڑو شاڑو مار کے چھت بالکل خشک کر دتی اور مال شال جناب پا دتا اے۔ تے دھپ جناب بڑی کڑکے دی چڑھی ہوئی اے، آسمان بالکل نیلا۔ آہ جیویں نیلی چادر وچھائی ہوئی اے، ماشاءاللہ۔ لو جناب، واپڈا والے جناب ڈیاں جناب لاہ گئے نیں۔ واقعی دو فیس جیہڑے نیں، دو ڈیاں اڈیاں سن تے دوئے ڈیاں جناب اوہناں کول لوا لئیاں نیں۔ ہن جناب مشین چلا کے چیک کرنے آں۔ پہلے میٹراں چ جھاتی مار لئیے۔ میٹر وی جناب، میٹر دی گھگی بول گئی اے سر جی۔ میٹر وی جناب سڑ گیا، ڈسپلے ساری ایہدی نظر آ رہی اے سڑی ہوئی۔ لیکن ایہہ کہ ہن چیک کرنے آں چلا کے چلدا کہ نہیں یا میٹر چینج کروانا پیندا۔ اوہ جناب کم تے بڑا وڈا پے گیا۔ میٹر وی جناب جیہڑا نا اوہ ڈیاں اڈیاں نیں، سپارک دی وجہ کرکے میٹر نے وی سارا کالا کالا ہو گیا۔ لیکن ایہہ کوئی چیک کرنے آں چلا کے۔ الحمدللہ جی، مشین جناب چل گئی اے۔ میٹر کالا تے ہوئے دا اے، لیکن ایہہ کہ کٹر انشاءاللہ چل گیا۔ جیسا کہ جناب، ٹائم آ گیا جیہڑی اج the routine سی ایہناں نوں ختم کرن دا۔ تے تسی ویکھ لو جناب یار، جیہڑے تھلے توڑے کٹے نیں وائٹ مال دے، اوہ نال نال جناب دو منڈے تھلوں کھڑا رہے نیں اور دو جیہڑے نیں نا اتوں لے ایہڑلی چھت توں اوہڑلی چھت تے سٹ رہے نیں۔ اک بندہ پوڑی تے کھڑا اے۔ اور تسی میرے بیک گراؤنڈ میرا ویکھ رہے او کہ بڑا ہی پیارا بیک گراؤنڈ لگ رہیا۔ چڑھدے پنجاب والیو، لہندے پنجاب والیو، دیکھو کہ ڈھلدا ہویا سورج، غروب ہوندا ہویا سورج کنی زبردست لک پیش کر رہیا اے۔ ایہہ میری سپیشل ویڈیو بھائی مبشر واسطے۔ بھائی مبشر صاحب، دیکھو کہ شام دا ڈھلدا ہویا سورج، غروب ہوندا ہویا سورج اک اپنا ہی مزہ دے رہیا۔ گولڈن گولڈن ہر پاسے منظر ہویا پیا۔ تے شام دا یار سورج غروب ہوندا مینوں بڑا پیارا لگدا۔ میں روزانہ اپنی ویڈیو دے وچ شام دا سورج جیہڑا نا غروب ہوندا ضرور ریکارڈ کرنا، اکھاں نوں ٹھنڈک مل جاندی اے۔ اوہی گل کہ ایس ٹائم نہ ہی دھپ اے، نہ ہی چھاں اے، نہ ہی گرمی اے، نہ ہی سردی اے۔ بہت ہی پیارا خوبصورت موسم ہوندا ایس ٹائم۔ تے میں روزانہ جتھے وی ہوواں ضرور میں ویکھنا ہوناں۔ تے جناب فیر ایہدے نال ہی فیر اج دا اگر ولاگ کرنی آ ایتھے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔